اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے پھر بیعت افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا. نبی علیہ السلام فرماندے نے آؤ بھی میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر ہم واپس جانا نہیں. ہن حدیبیہ تو مکہ کنا 40 کلومیٹر. اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے پھر بیعت کیوں لئی؟ ادھر میرے حال ویکھو سارے. اس طرح ہاتھ میرے نبی دا ہاتھ ہے, اتے ابو بکر دا ہاتھ ہے, اتے عمر دا ہاتھ ہے, اتے علی دا ہاتھ ہے. 1400 صحابہ دے ہاتھ نبی دے ہاتھ تے آؤندے نے تے عرشاں تو رب بول پیا انما یبایعون اللہ. انہاں نے ہاتھ تیرے بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے. ید اللہ فوق ایدیہم, انہاں دے ہتھاں دے اوتے میں عرشاں دے رب دا ہاتھ. جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان وہ ہاتھ جہنم چ جا سکدے نے. جنہاں نو صحابہ نہ پیارے بولیا جے ہاتھ جہنم چ جا سکدے نے. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے. تے گل سن لے روضہ پاک نبی دے اندر قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روضہ ہی سو گئے انہاں دے بارے شک کرنا. روضہ پاک نبی دے اندر اوے ملے مقام جنانو کہرو رین انہاں دے دشمن تے نئی مقام انہانو. ادھروں آواز آؤندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. ادھروں دعائیاں پہ جاندیاں نے اطلاعاں مکے چ پہنچ جاندیاں نے. مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے. انہاں نے سہیل نامی آدمی نو بھیجیا اور نبی دے صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے انہاں مرن تو باز نہیں آنا. جا جا کے صلح کر کے آ. سہیل حدیبیہ دے مقام تے آوندا ہے. آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ آندا جی میں صلح دا پیغام لے کے آیا. آقا فرماندے نے تیریاں شرائط کی نے؟ آندا پہلی شرط ہے اتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرنا ہو. آقا فرماندے نے ٹھیک ہے. آقا فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر آندے نے اے شرط میری عقل دے خلاف سی. آندے نے نا یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے. یہ حدیث میری عقل کے خلاف. تیری عقل پہ چلے تیری حدیث نہیں عقل دا نا دین نہیں. دین جیڑے ہے نا وہ عقل دے تابع نہیں عقل دین دے تابع ہے. حضرت علی آندے نے رضی اللہ تعالیٰ عنہ پیر زمین تو تھلے لگدا ہے. عقل آندی ہے مسا تھلیوں کر دین آندا ہے اتوں کر. ہن عقل دی نہیں مننی دین دی مننی. عقل دی نہیں مننی ہن عقل دے خلاف. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے بولن دی جرت نہیں نبی دے چہرے دا جلال تے جمال ہی ہے. آندے نے میں چپ. انہیں آقا فرماندے دوجی تیری شرط کی ہوئی؟ آندہ جی ساڈا بندہ تھوڑے والا ہے تو ہاں فوراً دینا تھوڑا ساڈے والا ہے ہاں کو نہیں جی دینا. فرمایا بھی ٹھیک ہے. حضرت عمر آندے نے بڑی عجیب صلح یار انہاں دی منیاں جان ڈیاں نے شرائط اور بھی طے ہوئی نبی پاک نے تھلے سین کیتے. انہوں کہا لے تو بھی صلح نامے تے سین کر. سہیل نے جب صلح نامہ پڑھیا نہ آندا میں نہیں کرنے. فرمایا کیوں؟
ساریاں شرطاں تیریاں منیاں نے تو سہن کیوں نہیں کرنے؟ تگو جڑا نے جواب دیتا ہے بڑا کمال آندا جی تھوڑا ساڈا رولا ہی ہے اتے محمد رسول اللہ لکھیا ہے اسی تھانوں محمد بن عبداللہ منیا محمد رسول اللہ دے منیا ہی نہیں اگر اسی رسول اللہ تھانوں من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی تھوڑے پیچھے چلنا پائے ہن مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے پر کلمہ پڑھنا لے مسلمان نو تے نہیں نہ پتا یہ رسول اللہ بھی منی جاندہ ہے رسول دی مخالفت بھی کری جاندہ ہے آج جنہیں ویجداریاں منیاں لے بیٹھے نے پوچھو انہاں رسول اللہ مان دے رہے کہ نہیں سینے تے ہاتھ مار کے کہن دے بالکل ماننے ہیں ہن رسول اللہ من کے رسول اللہ دی نہیں مانتا ظالمہ رسول اللہ بھی ماننا ہے نبی دی حدیث دی مخالفت بھی کرنا ہے رسول اللہ بھی ماننا ہے نبی دی حدیث دے سامنے امامہ دے قول بھی پیش کرنا ہے عقل قیاس رائے بھی پیش کرنا ہے تیرنا مشرک چنگا ہوا اندر رسول اللہ مننا ہی نہیں یہ مان لیا پیچھے چلنا آقا فرما دینے علی او تو محمد رسول اللہ مٹا دے